सरकार वन से चूक होने वाला कांग्रेस संयुक्त और कांग्रेस का पैदल बोलिए हम सदर खिदमत खिला रहे हैं, हम सदर खिदमत खिला रहे हैं कि अंग्रेज ने हमारे वतन अदालत में इकतदार बनाए तो सरदार रणजीत सिंह रोजाना चुनाव होता लड़के और उन्होंने सिखाऊंगा सर्वोच्च प्रधानमंत्री मैं उनकी संख्या है उन्होंने जयपुर सिंह कांग्रेस को संख्या को सिपाही का बताएंगे مشترکی پشتونخوا کې منتخب شوای اسمبلی وه
منتخب آیا سمجھو وہ دفتر خانے وزیر اعلی نن شکر دی مستد آگا تر شوار حکم حکم محسین نبی انگریز استعمار کی دکم اور تک نمو پسنو تر کرنی حد حکم پاکستان را داخل دی دی دا انگریز استعمار تا دور کی نوز وطن دا کارخانو خالیو تا سوکر از مرد پسنی وطن کی ننم کارخانی نستا یا دوران تک سر ینو مش تنازی دو بزر ما تو از مزم یا کارخانستا هغه هم د دوو کلو څخه تنګ دی اوس نو دغه زموږ د کارخانو پوزیشن دی داسې نه ده چې په پاکستان کښې کارخانې نشته نه کارخانې ډېرې دي تېر کال دا خبره زه بار بار کوم او بیا دې هم کوم تېر کال د تورې تاریخ په امن اخبار کښې پر ګجرات نیوز راغلی ګجرات د پنجاب نه یو ښار دی نیکلې وو چې ازادي یو وخت اوه پنځوس زره ده مگر په دې ښار کښې شپږ زره صنعتيونه ټوله دي بس کښې په یو ښار کښې شپږ زره صنعتيونه ټوله دي زموږ وطن کښې یوه کارخانه هغه هم بنده اوس نو موږ څه ویلای شو آیا موږ به ویلای چې په انګرېز وطن باد موږ په معاشي ژوند کښې پټ راغلی دي نه څه ویلای بلکې معاشي ژوند هم نور څه خسوی دی نور تباه سوی دی نور برباده سوی دی د انګرېز په دور کښې پښتنو ځوانانو چې به یو ځای مزدوري کولې همزدوري ته به پرې شو اوس عرب ممالک او یورپ کښې مزدوري کوي نو نن یې د پښتنو مزدورانو سره عجبه رویه بدله کړې ده مزدوري ته یې نه پرېږدي تاسو تېره ماس ولیدل په فرانسه کښې پښتانه مزدوران په خپلو بېلچو په خپلو بېنتو په خپلو اوزارو مېلمه کښې شهیدان کړه جنازې یې پښتونخوا ته را روانې وې ولې یې مړه کړم مزدوري ته یې نه پرېښو او تر دې وجه ناشوده خو لیادله ده یعنې ویلي دا چې پښتانه او مسلمانو کښې لړای وای اندازه ده مزدوري ته نه پرېږدي یا یو سړی باندې د فکر ظلمت هم نه پوهېږم تعلیم یافته خلک هم دي د کراچۍ مهاجر د جاولت عزیزان تعلیم یافته خلک هم دي نه پوهېږم څه تاریخ ولې نه ده ویلې دغه ما په ګډه کلمه چې دا یې دا موږ ورسه ویلې ده او د پوهې په زور هم ورسه ویلې ده اسان یې نه ده ویلې ولې د پښتو زبان وروسته اخبار نه پښتو
smirivanje samo svoje rane. Osjevite horore telegram po dramati, po sve svoje. Horore telegram će hrvatsko sam da vrkizi. Da puno da idem poda telegram, hrvo pak će kvanete u sebi. Da je se da je tako je jedno vojno u sebi. Da se stano se da je tako gulam ne vojno u sebi. Da nam raš, nam zvuća ti se svećan, nam zvuća naši pozičan, umrš da se kao ti se svećan, on hrvo kom će da angrez potavrću, da će ti angrez da tarcovi. Но потом наш раки, потом охарал таки в нос таки маларя не дарай. Хаза ки маларя не дарай, че мульба да хулу, хурана не куру харан, да азаю аддаду пашан, да ахмачаю да майвешника пашан, да шершаю да фаритхан, да фаритхан аузу алаудин пашан, да нур, яни да маралия да дархуния пашан, da paša hrano da hrani šeit pašan, da hrani u kuku da koreče to žev jari tako. A u ta šabarana da, če akumat da, ešte amari akumat da, mušta paslal pala krat, paslal uzari je naratel. Vesel da pažura pahu, pahimat pahu, umara ne bi ako. Uzavu se da kohar asindi, da je zaraz rata asindi, če nanam te stana zvanan, karar ne dinao. Aram ne gina, belki nanam da Uleşler gina, nanam da Ramazan gina, nanam da Kaka Mahmud gina, nanam da Kuan Ramazan gina, da diye sargan doyca şu kaştanı kuanan, da kola su koda para, da cürat da o kamelana ge koca etkeyi. Vakar da çöp, da dünyada her kami tarih zamakti, مشکلات بھی نور تدی ان خلاقی کاروان کو مخیان سا مسائل دی رکھاوٹونا دی انبیتونا دی حاغ رکھاوٹونا پتر انداز دی یعنی دو کسم دی یوک یو حاغ دی حاغ ماجی و تاول چی دا فرمنس دی مشکلات یا پکارا چول دی مانا دادا جیلونا دادا تانی دادا جنڈی دادا پوسک Dada Goli, Dada Kartus, Dada Amsuge, Yavda Şandi, Sıda Ezmur'da inkaladi karvan kalmak ye, da inkaladi Kostumkha Suren Tarmazeşan, da inkaladi Kostumkha Niyet kalmak ye, yani Ezmur'da inkaladi tarih, Mahinivay Padişan okuyun. Magad Angrez ve Kadar ve Ejantan, Hadi Khabar Ekberdi, Şimdi Kostumkha Suren Mahinivay, Sakartus onu sikiyeday, Uvaçar hundi zvanan ne khamas pakar su sordi. Ne erdaşın kaladi zvanan ne khamas pakar su sordi. Ne yapın el yarı sana kavalada. Hava yarıda da kurasay gendi o da kaldaş ya. Da o da yamak mümkün el yarıda. Da o da sende yaman el yarıda. Da o da ustaz sende yaman adal yarı sakaya da Pakistani esyam argaran. Ne? Kurasay gendi o kaldaş ya da adi. Size o merkezi propaganda station yedik, underground. Lagi o merkezi propaganda station'a muhtelif channel bani muhtelif bir propaganda da Pashtunkhwa Student Organization o da Pashtunkhwa Kukam da inkaladi karvan kilat gayi. Ve o channel'a da kabara meşerkez ki da Afganistan'di, Kafiran'di, da Rusya Gantan'di, Dan'di ne zor emandım kadar. وبل چینل ہے کہ اپنے نیوز نشر کریں کہ دو پاکستان ہو کے سچن والا ہے اگر دو پاکستان کے نور مرتد بل چینل ہے کہ کتاب سچن بل چینل ہے کہ وہ مرکزی پروپیگنڈا سٹیشن دا دے کہ نہ کا کا تو خود تبلیغیاں دی دا اصلین کرادیاں نہ دی اس اصلین کرادیاں نور دی خدا خبر دی کمزتی کی دی کپ آسمان کے دی خود یا ایتا انقلاب صحیح انقلاب آمد دا یو چینل بانی ایا خبر خورتی قبل چینل بلا خورتی قبل چینل بلا خبر خورتا والی دا حدا خبر یا خوش کسمتی حدا خبر گورنمنٹ پختل وائٹ پیپر کے چاہے کرنے وائٹ پیپر بتاو سوئے لئی یا اللہ خدار کی شاید اگر کیا تا خبر ہو
کی پښتون د محمود خان او تقدیر خاصه د خاصه د انټلیجن تلو یا افسر لیکتای او څه خاصه کی د محمود خان او تقدیر خلاصونه پر نه کړل شي نظر یې پر نه کړل شي دا څنګه څنګه د مستخدم خطرناک تر نه کاږي ثابت شي لا تهزد صار الإسلام آزاد دام محمود خان جوړ کړی و چې پښتونخوا پاځۍ به ماتوو او په یو خصوصي چینل یې درته وڅرګندې دې خبر ته هوا ورکړو چې پښتونخوا پاځۍ ماتېږي پښتونخوا پاځۍ ماته شوې ده د وسلې بیې ده د پلانې او پلانې پر بنیاد ده د پلانې او پلانې نواشې پر بنیاد ده د پلانې او د پلانې نظریې پر بنیاد ده لگے رائی کا مل کرے راغلے ہوں وہ کلو رائی کے بعد چینل دو کنزور شو روان میں اس سے فرمائل وہ لوگوں نے کہا کہ پختونخوا اسٹوڈنٹ آرگنائزیشن پختونخوا نے تلسوا کا حصہ ہو یہ اسلامی گروپ سے یہ اسلامی گروپ سے میں اس سے اسما بتا رہا کہ اس سے اور سیدھا بچا کا گروپ سے وہ اس کا بتا رہا کہ اور سیدھا اس محمود خان کا گروپ سے یعنی دا چینل یہ ادم رہ مطلب انتا ہے ادم رہ دلیل انتا ہے اتمره ورته اكون انت اتروان وګرته د استعمار د شانتا د پښتانه کوم څه مزوم څه شانتا دا خبره په داګه کوم چې نن د پښتانه ځوانانو ځان تر دې خبره کیږي پښتونخوا تاسو نه ماته د دې په څیر څه راځندو پښتانه ځوانان نه څه خطا کوي او دا د دې چې دا د چینل پروپاګاندا بازار وته کہاں تو تو جو خرید میں کران کی خیدی تنخواہ میں کران کی اور وہ تو تکر سے وہ خبر کران کہ تاس بدانا نمتے یا ناوی اغلان ارمان سیر و خیر دلئی اجی جان چولا تکر یہ سے تم سیاسی سے چاہر کرنے کی بھول سے تو جیس کرنے جلی اخواتا تو تیر اوفانی خان کو بند ایک سنچرون ہے شلی خاطر دل زلیل ترین اس طرح سے گنڈے روان مگر آفرین سے انقلابی مل کرو دفشن خواب کو سنگر تا سب آفرین سے کہ فاہیت طرح سے گنڈا کے اکھرت میں دیوانے او نقش ادا ادا کہ زمان ہر کھل جلسہ پر پر کھل زورور ہے زمان ہر مکنج پر پسانی مکنج زورور ہے ملتا مل کرو نمبر سکس بھی رہے سی مر دمن کرو نظر ایسی سا پر آفور سکیے دے مر ان کھلادے دے سکلن کے مر ہم ان کھلادے دے سکلن جاتی ہے وہ دن دا خبر اکام دا استعمار اور دا استعمار ایجن پانو تا کہ دا دن دا مضمون پانو نتا دن کھر حالو حالا بوی دل آرز جاتی یا خبر ابادا دا خشار دا دا ارمان رائے سی خوشحال دادا بدا ویلی هر کارمان دادا ویلی چی دا مهم استعمار سرا لا تگریوان دا ورکات چی پشتون تا کرانسو کلما دا دا مهم گریوان پارکا در دادا ویلی چی پشتون تا کرانسو کلما دا دا پویش لولی لی دا غیر اشتی اقراسی لپشتون خواف آسی لپشتون خواف سوران ارنازشن دارا چی دمون چستان از لانان پروت اقریوات لی اصفارم مستند مگر کشی ارمان دادی کتا دا فارمولا دل پر جان لابد او دا فل تنزم سپر داری سلیان دادی نو با دیر خاند بود او دا سل سپر داری بلکه نصف دا سپر داری بسر یا سکیز بلکه مر او دل بسر یا اولا او یا او سکیز او دا دا قسم خواه سولان فارمولادیشن لبنی آدی مقاسد دا فیاری ومور دویتا دا معادبانه ری پیست کرو که دویتا دا دا اتحاد فرمولا یا پر سودان سیل باندی واز نید مور دا اتحاد
فرمولا دادن تا مقابلہ کیا خونت راشن اور جتا تا پشتن خواب سودان کارنازشن یا بنیادی پرادران رانجے کو اور حضرت آمد چنا دانم چمور سر تارے واریو دانم چمور سر ناری نکیو تلیر واجه یا واجه دادو چمور یعنی سخیر آتانی جدو لحظن منشورو ان حراب سارجو اور منشور کے پشتنستان نکلے گئے خبر ہے لکھے اکار میں پلے والے میں مستہ دادے یا وقت خبر دادا شغمور خلیار علی کوئی یا وقت خبر دادا شیر لکھتے پروگرام ان حراب سارجو اور دونوں مسئلہ دلی در شک دا تم خبر ایدہ تم ملکائی دا تم نئے ملکائی نمور تو اتا تا اکار تکو تا خبر کرو تا اکیر تکوری اتکو تا اکار تکوری اتکو Thank you.